گران محترم اوریدن کو د ہر قسم اسلامی کیسٹو دپارا زمن د دکان کا تیار ساتھی توحید و سنت کیسٹ مرکز کی سخانے بازار نشاطہ کباڑی بازار خٹک پلازا دکان نمبر 9 دا اتفاق احمد توحیدی دکان کی خبر خواہ مولانا مفتی محمد منیر شاکر صاحب تصدیق سیئات اعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا أول له ولا آخر له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين وقال النبي صلى الله عليه وعلى آله توسط توحید و سنت اسلامی کیسٹ ہاؤس
رنگ رلیوں پہ زمانے کے نہ جانا اے دل، یہ خزان ہے جو بانداز بہار آئی ہے۔ درود شریف ہوا ہے۔ صلی اللہ علیہ وسلم۔ عزیزانو دنری پنوس مسلمانانو مشرانو کشرانو رونو، عام طور باندے من چکم بیانات دین مخ کی بیان کری دی، وہاگے کی گاہے گاہے جگہ بجگہ دو فحاشیو او دو عریانیو متعلق منگ عرض کرے رہے، خباوز موضوعات دا سی دی چھ مکمل پیو موضوع باندے بازی خبری ندی شوی، لکہ موجودہ دور کی بفحاشے او دوریانے عظیم ٹریننگ سینٹر، ٹی وی، وی سی آر اور ڈش متعلق تقریباً مکمل خبرہ ندا عرض کری شوی۔ عزیزانو ٹی وی، ڈش یا وی سی آر یو دا سے شہر ہے چھ دہاغ نقصانات اور دہاغی مفاسد اچھا باندے مخفی ندی، دا دے تمام نقصاناتو اور دا مفاسدو باوجود کہ کم سڑے دا ٹی وی فوائد ذکر کئی، نہ دا دی سڑی مثال دہاغ احمق اور دہاغ بے وقوف انسان پشانتے دے چی پیوزے کی وور بلیگی اور اچت لمبی یوخوا بلخوا تمام اطرافو کی خلق سوزئی اور خیاران خلق دہاغی وور دا سزولونا او دہاغی دا نقصاناتونا لری لری تختی، خویو کمقل دہاغور خواچی ولاڑی او دہاغور فوائد ذکر کئی، دہاغو سوزولو او دہاغو نقصانات و فوائد ذکر کئی، نو حقیقت تے او دہاغی مفاسد ہر چاہتا اڑان دی خو البتہ صرف دہاغی مفاسد اور نقصانات دا یاد دہانے دا پارا علماء ذکر کئی کہ دخل کو کی دیشی دی طرف تا توجہ نہیں، دخل کو کی دیشی دی طرف تا سوچ اور رجحان نہیں شوے، نو کدی مفاسد طرف تا دا چا سوچ شی، نو کدلی شی دی یو انسان یو خدا ترسا مسلمان زڑکی دا دیشی نفرت پیدا شی، اخپل زان اخپل کور اخپل بال بچ کی دیشی دے دا دے لعنت اور دا دے دا نقصاناتو نہ بچ کی، نو دے کی دا چا اختلاف ہم نشتا۔ بعض خلق دا اعتراض کئی چمڑا اختلافی مسائلوں سے ضرورت ہے، کسو کوئی چھ اختلافی مسائلوں ضرورت نشتا،
دا خو پخپل دے وازیمہ مسئلہ دا چی آیا ضرورت اشتا ہو کنشتا خو منگ دا ویو چی دا ٹی وی مسئلہ کے خود چاہ اختلاف نشتا خو آیا دا ٹی وی خلاف دے عوامو یا دے ملیانو سکردار دے اگوی کم خلق دا دے نمنا کری او کم دا دے خلاف تحریک چلاولے دے دا ٹی وی مفاسد چی ٹی وی کی سمرہ نقصانات تھی اجمالاً اول آغا ذکر کو ٹی وی کے ٹولنا عظیم نقصان اول تصویر بینی دا تصویر لے دل عظیم گناہ دام اگرچہ آگے تیا عکس ویلے شی یا تصویر ویلے شی اگا یا محفوظ یا غیر محفوظ آئی وجودہ مسئلہ دا ہر یو شے چھے نو تصویر بینی عظیم گناہ دام اور بیا تصویر بینی آواز صرف مستقل گناہ نام بلکہ دا ڈیرو گن گناہن مجموعہ دا مجموعہ مثلا دا تصویر پلے دلو کے دا ٹی وی پلے دلو کے وہ گناہ دارام چھے آلہ دا معصیت استعمال یو شے دا گناہ والا شیر دا گناہ والا سیز استعمال دا زان لئی و گناہ دا مستقل گناہ دا ٹی وی دا آلہ دا معصیت دا اللہ دا ناراضگے سبب دے دا اللہ دا ناراض کولو والا یو زبردست آلہ دا نو دا اللہ دا ناراض کولو والا آلہ او آلہ معصیت استعمال نمبر 1 گناہ دارا نمبر 2 آلہ دا معصیت کے دا رب العالمین اللہ جل جلالہ دا ناراضگے سبب دے نو بیا پا دے باندے دا مال خرچ کول دا نمبر 2 گناہ دا یو خو آلہ دا معصیت استعمال اول گناہ دا نمبر 2 آگے باندے مال ضائع کول ہم لوے گناہ دا نمبر 3 دا تصویر جوڑول ہم عظیم گناہ دا ٹی وی کی دن نیا خو تصویر رازی کنین تصویر سازی پکے دا زکچیا غدا کسن تصویر جوڑئی درم نمبر گناہ تصویر سازی دا تصویر جوڑول دا درم عظیم گناہ دا اور در سلورم نمبر تصویر نمائی دا یو دا تصویر جوڑول عظیم گناہ دا سلورم نمبر بیا دا تصویر چاہتا خودل ہم عظیم گناہ دا یو تصویر چارا غستی خلق لے شوکئی عوام و ذہن اور رجحان دے طرف تراڑئی نو دا ہم یو عظیم گناہ دا شپگم نمبر دا رحمت ملائک چی دی کمکور کی چی تصویری یا دا تصویر جوڑولو والا آلائی یا دا رب العالمین دا ناراضگے اسباب والا دا ٹی وی او ڈش ویسیار چا کر پوتی نو فرشتے اب کورتا نزدے ناراضی نو دا رحمت فرشتے کور نہ بندول دا ہم عظیم گناہ دا رحمت دا فرشتو دا بندول و ذریعہ و اسباب مہیا کول دا ہم عظیم گناہ دا او بیا وم نمبر عظیم گناہ دا چی سوک دا شے استعمالی دا تصویر جوڑولو والا یا دا تصویر خودلو والا یا دا ٹی وی او دا ڈشو دا ویسیار نو استحقاق کے لعنت ہم پاگا سڑے مستحق دا لعنت جوڑی گی زکا فرشتے دا رحمتی چکل دو کور نلریشی نو بیا دا سڑے مستحق دا لعنت جوڑی گی نو وم نمبر گناہ دا چی دا کم سڑی کور کی ٹی وی او ڈشو ویسیار لگے دلے دے نو آگا کور من حیث المجموع دا اللہ دا لعنت مستحق دے لکا آسمان نا باران چی وریگی پزمکا باندے دارنگی دا سڑی پا کورو وجود باندے لعنتو نوریگی 24 گھنٹے کلا چی دا کور کے آلہ دا معصیت پراتا دام دا تصویر خودلو آلہ پراتا دام تصویر خودلو کیگی پکے دا تصویر جوڑولو والا آلہ پراتا دام دا فرشتو دل رشڑلو والا آلہ پراتا دام دی سڑی باندے لعنت وریگی 24 گھنٹے لعنت پہ وریگی 24 گھنٹے نمبر 8 دا کفارو سرا مشابہت تے مشابہت دا انگریز پہ کور باندے ہم دا ٹی وی او دا ڈش والا انٹینا لگے دلے دام ستا کور باندے ہم دا ٹی وی او دا ڈش انٹینا لگے دلے دام عیسیانے ہم جائز گنی ہوتے ہم جائز گنی دا انگریز کور کے ہم ٹی وی لگے دلے دے ستا کور کے ہم ٹی وی لگے دلے
نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی من تشبہ بقوم فہو منہم، جس نے جس قوم کی مشابہت کی رب العالمین اس کو قیامت کے دن انہی میں سے اٹھائے گا. چاچد کم قوم مشابہت کا اللہ بے پاغوئے کے شمار کی، کافر و مشابہت کا یہ سرد داغ پشان جوڑ دے، مخد داغ پشان جوڑ دے، روپے دے داغ پشان دام، کالر دے داغ پشان دی، وجود دے آغا سے جوڑ کرے، رنگ و ڈول کور کی تو لہولیہ دے دا انگریز پشان دام، بالآخر دے آغا شے ہم پا کور کی لگو لے رے، کم شے چی تالا کور کی فیشن خئی، چی گور انگریزان داسی کئی، نو تو ہم داسے کا اولاد دے ہم داسی کئی، ستا بچے لاٹرننگ ور کئی، جنہیں سر بیاری داسے جوڑئی، جنہیں بدا سے تختہ پیار بدا سی کئی، کھیل بدا سی کئی، دا فلانے کار ڈاکا زنی بدا سے کئی، دا کور کی تال لگے دلے. نمبر 8 گناہ لوے گناہ کفار سر مشابہت دے. اور نمبر 9 نارے نسری پردے زنانا لی دل دا ہم ور سر لوے گناہ دا. نہم نمبر نارے نسری پردے زنانا گوری، ہاگا زنانا چاوی سر نکاح جائز دے، نئے خور دا، نئے ترور دا، نئے خورز دا، نئے نیا دا، نئے مور دا، اور نئے خپلا خزدا پردے زنانا گوری تا سر نکاح جائز دے، دا غیلی دل حرام دی حرام. نو نام گناہ دادا چھ بغیر ضرورتا پردے زنانا وینی، بغیر ضرورتا. اللہ اعلان کرو وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، مومن مردوں سے کہہ دیجئے، اللہ اعلان کرو مومن مردوں سے کہہ دیجئے اپنی نگاہیں نیچے کر لے، بغیر ضرورت کسی دوسری عورت کو نہ دیکھا کریں. نن پٹی باندے پردے زنانا رغل داوتی وینی سے ضرورت دے، تالا کمیوتے علاج کے ڈاکٹری کا نات بلیو شئی کتے پلاری یا اوروری یا خاوندی چاگاوینی. نہم نمبر لوے گناہ دا اللہ جل جلالہ دو قرآن کریم دی آیت نا خلاف. وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، مومن مردوں سے کہہ دیجئے کہ وہ ٹھہرائے عورتوں کو نہ دیکھا کرے، یہ گناہ ہے، اللہ نے اس کو حرام ٹھہرایا ہے. نہم نمبر عظیم گناہ دادا چھ پردے زنانا بغیر ضرورت پدی ٹی وی کی خکاری. اور لسم نمبر لوے گناہ دادا چھ دا پردے زنانا وہ بغیر ضرورت آواز اور دلے کی دا زنانا آواز ہم ستر دے آواز. باز زنانا وہ ببرقا چولی وی کلچی گاڑی کی کینی نو کمیٹری شروع کی، یا خاون سرا یا بچی سرا دا سی خبری کئی تبوے چکا دے خبرو نہ کئی دا گاڑی والا یاوری، دا سی لگیائی خبری کئی اعلان کے دا خزے آواز اور دلہم دا حرام دی حرام. علماء لکلی دی چی لسم نمبر لوے گناہ دا پردے زنانا آواز اور دل دی بغیر دا ضرورتی شرعینا، بغیر دا ضرورتی شرعینا. کہ ضرورتی شرعی دی خجدہ خبر دا، مسئلہ دا فیصلہ دا وزنانا راغل دا، پردینا اخوان آستدا عالم سر خبری کئی اور تا حوال تیرئی چاور باندے دعوی کڑے دا، دا چایو سا مسئلہ دا نو آغا جدا مسئلہ دا، بغیر دا ضرورتی شرعینا. کچرے ڈاکٹر لزنانا تلے دا ضرورتی دے ڈاکٹر لبیان تیرئی زما فلانی دے کہ درد او داسی داسی درد میں کی گی ندام ضرورتی شرعی دے، باقی نشتا. پٹی وی کی بغیر ضرورتی شرعی نا دا پردو زنانا و آواز اور دل داہم گناہی کبیر دا کبیرہ. لسم نمبر عظیم گناہ لویا گناہ پردو زنانا اولاد پردو سڑول دل داہم لویا گناہ دا. اللہ فرمائی وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ، مومن عورتوں سے بھی کہہ دیجئے یا رسول اللہ یغضضن من ابصارهن، اپنی نگاہیں نیچے کر لیں. پردی نارے نو تدے زنانا نگوری دا سے نچ برقع دے چولے دا اخپل مخود خلق نہ پٹ کرے رے خو پردی نارے نوینے دا ہم عظیم گناہ دا دا برقے پسوری کی بہم پردی سڑی لنگوری.
دا دروازے پر چوت کی بہم پر دینارے نلن گوری، دا کوٹے دا سر ن بہم پر دینارے نلن گوری، نستا کور کے آل دا معصیت پر تداو فر پردے سڑے رازی آغا ستا خز استا لوری وینی، او پردے زنانا رازی آغا تو مرت ناستی وینی، استازوے ہم ناستے وینی، اجتماعی گناہ دا اجتماعی۔ اور دلسم نمبر بلا ضرورت شرعینا دنارے نو آواز اور دل زنانا تو حرام دی، لکا سنگی دا زنانا آواز نارے نو تاوری دل جائز نی، اندارنگی دا نارے نا آواز اور دل زنانا تا ہم بغیر دا ضرورت شرعینا حرام دی۔ ضرورت شرعی دارے کچری ورطا عالم مسائل بیانی زنانا پردینا اخوا واوری نو ضرورت شرعی دے، کتاب پڑھاوئی نو ضرورت شرعی دے، قرآن درس کئی ضرورت شرعی دے، یا ڈاکٹر ورطا پرہیز کئی یا خبر ہدایات ولور کئی نو دا ہم ضرورت شرعی دے، دینا بغیر نارے نو دا پارا دا زنانو خبر حرامی دی، اور زنانو دا پارا دا نارے نو خبر حرامی دی۔ اور دیار لسم نمبر ٹولو نالوئے گنام پہلوان او کرکٹ والا او د کیلونو والا کسان نیم برہنا اغا ټول ښکاری د نارینه سړي عورت د دې ګوندو نه 19 تر نوم پورې دا عورتي غلیظه ده او قسم د دې پټول هر انسان ته فرض یو بل لیدل حرام دي بغیر د ضرورت شرعینا پردې کې لاړی دی دا ټول ورانو نه پتن نخکاری ستا خزا او استالور ورته ناست د ویني ورته خان دي لکه پردې زنانا راشي نیمه بربندۍ سینې اخکاری خیٹه اخکاری ملا اخکاری لاسونه اخکاری مټ اخکاری ورانونه اخکاری ټول سیزونه اخکاری صرف عورت غلیظه باندې معمولی غوندې پټه لګی دي هغه هم د زینت د پاره دا پټه چې لګئی دا د پردې لپاره نه لګئی دا زیبت صورت ده بیکارا بے حیا زیبه دا لیدل خون نه کوي کني دا به مخکرا کړو نستالور ناسترا پیغلا او خزه د ناسترا مور دے ناستا دا آغا پردی نارے نگوری چی آغو دمر پتنو ندی و دمر مٹی دی او تپرا دے زنناوینی زوے دے ناستے ورور دے ناستے ورار دے ناستے نوسے دے ناستے پردے زنناوینی نو دا سے غورو کا سوچو کا لکا سنگے چی تپرا دے زننالوینی تالا زوکو خوندر حسیلی گی سوچ کئی بیکارا سوچون دے ذہن کے پردے زننال رازی دا سے غور و سوچو کستا خز استالور استاد خور پردی نارے نچیوینی نو دا غوی با ہم دا غسی سوچو نرازی رازی بے کنبا رازی نو دا صرف تصویر بی نی ہم ندا دا دیرو گناہونو مجموعہ دا دیرو لویو غٹو گناہونو مجموعہ اللہ فرمائی ومن الناس من یشتری لہو الحدیث بعض دا خلقنا آغا خلق دی یشتری لہو الحدیث چاغا غافل کولو والا خبر اخلی دا سے آلات اخلی دا سی سیزونا اخلی پا پیسو باندی چاغا خلق غافلی دا اللہ دا یادو نام لیضل عن سبیل اللہ بغیر علم دا ٹیویو دا ڈشو دا وسیار دا دخل کو اللہ دا ذاتنا غافل ولو سارا سرام لیضل عن سبیلی اللہ جل جلالہ دلار نام دا اللہ جل جلالہ دلار نخل گمراہ کئی لیضل عن سبیل اللہ بغیر علم بغیر دا علم نام خلق دا اللہ دلار ن گمراہ کئی غافلی کی اکثر ویتخذها ہزوا اللہ فرمائی اولئک لهم عذاب مہین ایسے لوگوں کے لیے ذلت والا عذاب ہے ذلت والا رسوائی والا اللہ فرمائی چاچی ٹی وی او ڈشو سیار واغست زکچ دا آلد معصیت دام داخل کو غافل ولو والا آلہ دام دیر زیاد ٹینشن دیوی پا دماغو باندی دیر زیاد فکر دی دیر زیاد یو سوچ در پریوتی ٹی وی لکینی ڈراما واورے اس سوچ در نلری کی گی کہ نلری کی گی لری کی گی کیا نا اندارنگی کچری چالا اللہ یادوی دا اللہ یرے ذہن کی پرتئی نو چی ٹی وی تکینی اللہ ہمتی ارشی دا اللہ یاد ہومی ارشی نزکورت اللہ والحدیث وائی
فضول خبرے بےہودہ خبرے آگا خبرے چاگا خلق غافل کئی اخپل دین نہ او دا اخپل کارنا. اللہ فرمائی دی سیزونو استعمال دیر لوے حرام دے. یا اللہ دا سے خلق لکم عذاب تا مقرر کرے. اللہ فرمائی اولئک لہم عذاب مہین، ایسے لوگوں کے لیے رسوائی والا عذاب ہے، رسوائی والا. دا سے خلق لبد رسوائی والا عذاب ملاوی گی. دا سے ذلیل و شرمندہ خیز عذاب بئی چھے دے بدا تمام کائنات پا مخ کے آگے باندے شرمندہ و رسوائی. اللہ بے ذلیل و خوار کی دا سے سڑے. او دا لہو الحدیث پا تفسیر کی تفسیر ابن جریر لکلی الغناء والذی لا الہ الا ہوا یرددها 3 مرات. عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے روایت نقل کرے چھے زمارے پاک رب باندے قسمی چی آغائی کی اور شریک نلری. دے لہو الحدیث نا مراد دا گانے او بجانے او دا گانو بجانو والا سیزو نری سیزو نام. دا دمرا نقصان دہ شیرے، دا دمرا دا گناہ او دا معصیت والا شیرے. امام مجاہد رحمت اللہ علیہ فرمائی دا لہو الحدیث دا ہم دے چی سڑے یوا گانو والا زنانا یا دا گانو والا لکراولی، یا دا گانو والا کی سٹ واخلی، یا دا گانو والا ٹی وی او ڈشو ویسیار راوڑی. دا ہم دا گانو والا جنے دا کنا ٹی وی کے دا گانو والا جنے ون دا بلکہ ہزاروں دی. ٹی وی کے دا گانو والا لکیو ندے بلکہ دیر زیاد دی. بربندہ خزا پکے و ندا بلکہ دیر زیادی دی. نوی نوی بدر باندی وینی، نوی نوی بدر باندی وینی، نوی نوی مذہبی وی، نوی نوی خون بطال درکئی جدت بمحسوسی مدالد معصیت تا و لہو الحدیث تے. اللہ فرمائی دا سے خلق دا پارا دردناک عذاب سرا سرا در رسوائے والا عذاب دے. احادیث مبارکوں کی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چھے دا لہو الحدیث دا دا گانو بجانو والا آلات بالفاظی دیگر دا ٹی وی او دا ڈشو دا ویسیار چاکر چھے پراتی دا در رب العالمین دا رحمتنا دا دورے والا سبب دے. اگا سڑے چھے دا چاکور کی دا سیزونا پراتی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی رب العالمین کی رحمت سے دوری کا سبب ہے، رب العالمین کی رحمت سے دوری کا سبب ہے. دادا اللہ جل جلالہ در رحمت نا دلر کے دلو والا سبب دے. کم چاپ کور کی دا آلات چی لگی دلی اغبد رب العالمین در رحمت نلری. او بلد اللہ جل جلالہ در صفت تخلیق مقابل دام. یا اللہ تو بھی تخلیق کر سکتا ہے، لوگوں کو پیدا کر سکتا ہے، میں بھی تصویر بنا کے تمہاری تخلیق کی صفت کا مقابلہ کرتا ہوں. یا اللہ کا تخلق پیدا کولے شے نزہم پیدا کولے شمام ما ہم یو مخلوق ایجاد کرے رے. دویم عظیم گناہ دادا چھے داد رب العالمین دا تخلیق دا صفت مقابلہ دام. اور دریم لو عذاب دادے چھے داد رب العالمین دا عذاب مستوجب شے. چاکور کے دا شے لگی دلے دے یا سوک چی دی شیلی دن لدلو والا دی اگا دا اللہ جل جلالہ دا عذاب مستحق دی مستحق. نبی کریم صلی اللہ علیہ وسلم تصویر ساز باندے لعنت فرمائے لے دے. کم سڑے چی تصویر جڑی پاغو باندے مو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لعنت فرمائے لے دے. مفتی رشید احمد لودھیانوی رحمت اللہ علیہ دا جواندیو سیزنو دا تصویرونو متعلق کی رسالہ لے کے لیدل پکار دی النذیر العریان عن عذاب سورۃ الحیوان. پکار دارے چی دا مفتی رشید احمد سے رسائل ہر نوجوان سڑے والی او پڑاوی کی دا ناولو پزیبان دے دی چیز لیدل دیر مفید دی. ناولو نا خلق تباشو او بیا دا خزو بے پردہ زنانو دلیدلو دا پارا دا آلہ دا آلام او دا تاسو تا معلوم دا چه زنانو بے پردہ را وطل او زنانو نارے نو تلیدل او نارے نو زنانو تلیدل دا اللہ جل جلالہ دو حکم نا کھلاو بغاوت دے کھلاو. قرآن کریم کی
بے شمار آیاتنا علاوہ 70 احادیث پا پردے باندے کم از کم 70 احادیث گواری چھ پردے زناناو تلیدل حرام دی اندارنگی پردے زناناو لرا پردی ایو گناہ داؤم دام چھپدی کی گانے و بجانے اور دلیشی 24 گھنٹے ننخو کیبل نیٹ ورک دوجنا 24 گھنٹے سروس تے ہر وقت بتالا یو نہ یو شے ملاوی گی فلم غواڑے ڈرامہ غواڑے پختو گانے غواڑے او کد اردو گانے او کد انڈیا گانے غواڑے غیرت خو مسلمان کی نشتا کہ مسلمان کے غیرت وے اسلامی غیرت نا قومی غیرت ہم میں نو دی انڈیا گانے و پاکستان کی سنگا چلے دے خواغا غیرت خو نشتا غیرت نشتا خو کسوک رہتا ہوئی چی در کی نشتا بیا خفکیو او بخلی تکے بم رکی نہیں خو چی بل رہتا ہوئی چی در کی نشتا بیا خفکیو عجیب خبر دا نو بہرحال دا قطعی حرام دی قطعی حرام گانے بجانے اور دل قطعی حرام دی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی ابو داود و بیہقی کے روایت امام بیہقی رحمت اللہ علیہ امام ابو داود رحمت اللہ علیہ نقل کرے فرمائی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم الغناء ينبت النفاق في القلب كما ينبت الماء الزرع نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں گانا بجانا دل کے اندر منافقت کو ایسی ہوا دیتی ہے گانا بجانا دل کے اندر منافقت کو ایسا بڑھاتا ہے کما ينبت الماء الزرع جس طرح پانی کے ساتھ کھیتی ترقی کرتی ہے لکا سنگا چپ پٹے بو سرا ترقی کئی دا سے گانے بجانے سرا منافقت ترقی کئی منافقت زرنو کے منافقت تے پلار زوی سرن لگی او دزوی پلار سرن لگی دا خز خاون سرن لگی دا خاون خز سرن لگی کور کے دے زوی تا بچی لدے وعدہ کرے دے آغا پرادے جنا کو پسی گرزی اتالا حیا ندرزی او زوی لدے خزا کرے دا آغا بار نورو خلق سرا یارے او دوستانے جوڑی کور کے دے والا ٹریننگ سنٹر کو لاؤ کرے طریقہ ورتخائی چھ دا سے بدیوار باندے سرگن دے گی او دا سے بدیوارو کوٹے دروازہ ماتا کے او دا سے بدش پیلار شیف دا سے با ٹیلیفونو کے او بیا بدا سے خبرے کہ اخپل محبوب و معشوق سرام دا دمرا لویا عظیمہ دا بغیرت خبر دا ٹولی کو بغیرت یو خو کسوک رتا ہوائی چھ یہ کام بغیرتی کا ہے اور تم بغیرت ہو پھر ہم ناراض ہو جاتے ہیں کارون دا بغیرت ہے کہ بربند بسڑے روانی خوکورت دے ہوئے چھے بربند نو بیا خفائی مرا مالے بربند ہوئے سڑے با بے حیائی خوچے ورطا ہو دیوے چھے تا بے حیائی نو بیا خفائی چالا حقیقت خبرہ کولے نشے بارحال اور دریم نمبر دینا علاوام نبی کریم صلی اللہ علیہ وسلم نا روایت تلبیس ابلیس کے ابن جوزی نقل کرے اگر فرمائی الغناء رقیت الزنا دا گانا بجانا چھے دا زنا دا پارا یو قسم تا چابی دا چابی دا منتر دے دا زنا دا پارا کمالک و کمجنے چھے گانے بجانے آوری زنا دا پارا لار کو لاوی گی تنارے نئے گانے تناسی دا سرو شندو دا سپینسترگو دا تورسترگو دا خیستا مخوالا صفتو نواوری آئے جنے باندے فٹ کئی او بیازان دا پارا آغا سے صفات والا جنے خوخئی او بیا آغا سے تصورات لڑاوئی نو آغا ستا خور و خزو لرگوری آوری نو آغا امدغا سے صفات والا سڑے زان دا پارا لٹئی وظالمانو کورنو کی مداسی لویا عجیبت ٹریننگ سنٹر کو لاؤ کڑے اولاد مہم تباہ پلہم تباہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نالوا اللہ جل جلالہ فرمائی وی شیطان چکلا آدم علیہ السلام سرا دھوکا اکڑا نسیان کے راغو جناب آدم علیہ السلام نہ خطا و شوام
اور دا بغاوتوں کو دا اللہ دا قانون نو اللہ جل جلالہ ورلا چیلنج ورکا اللہ ورطا فرمائل وَاسْتَفْزِزْ مَنِ اسْتَطَعْتَ مِنْهُمْ بِصَوْتِكَ اے شیطانا اللہ سے آزاد اخپل آواز سر سوک جے گمراہ کولے شے گمراہ کام نو دا گانا و بجانا دا شیطان آواز دے اللہ ورطویلی دی چے زچ سوک پہ گمراہ کولے شے گمراہ کام اگر تیشی یا اللہ زما دستا ذات باندے قسم وی یو بنی آدم و یو باندے بستا بندگے لپرے نگدمام سوک با پگانو بجانو باندے رواڑاو ماو سوک با پا بل سیزو سوک پا بل باندی خیو گچو لاندے باندے ہر طرف تبور تناس کے موتا طرف نے بیراڑاو ما اللہ ورطوئی چیو قسم تاو خوڑو یو زخر مازما دے پخپل جلال باندے قسمی چے چاستا عمل گرتیا اکڑا نزب جہنم تے نہ ڈکمام سوک چستا عمل گرتیا کئی ستا پا آواز باندے مینی گانے بجانے آوری ٹی وی اور ڈشو وسیارے کور کے لگے والے ستا عمل گرتیا اکڑے رام نماد اخپل ذات و جلال باندے قسمی ان سے جہنم کو بھر دوں گا زباغن جہنم ڈکما غم مکوام بلا گناہ دارا چھ دا چاکور کی ٹی او ڈش وسیار لگی دلئی دا آغا کورنا دا حیاء دا غیرت جنازاوت لرام زکا پیغلو لونو تا پردی نارے نخی بربن نارے نام خیستا خیستا لکان لکا سنگا چت خیستا جنے خوخینو دا سوال نہ پیدا کی گی چھ جنے بخیستا لک نخوخی سک پہ نپوئی گی پہ دیوانے مرا ہر سڑے پہ خپوئی گی وہی دش پہ ہر سڑے یریگی خسوک سہار حل وہی ہو سو کے نوائی پدے ہر سڑے پوئی گی نو کم کور کی چی ٹی وی او ڈش کو وسیار لگے دلے رے آغا کور نہ دہایا او دا غیرت جنازہ بار و تلیوی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی الحیاء شعبۃ من الایمان حیا ایمان کی ایک شاخ ہے شاخ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی حیا دا ایمان یو عظیم بہترین شاخ دے اور بیا فرمائی اذا فاتک الحیا ففعل ما شئت جب تم سے حیا چلی جائے کلتانا حیا لڑشی پیغمبر علیہ السلام فرمائی ففعل ما شئت جو چاہو کر گزرو پھر تو سب کچھ کر سکتے ہو موتا کپڑی استلے نشوز کچے حیا رکھے رام ماوتا بلیو بغیر تکار کولے نشوز کچے حیا رکھے رام اور ٹی وی ڈش سیار سر دا حیا لاڑشی کلچ دا حیا لاڑشی ہر یو کار انسان کئی پردے سڑے کور تنن نہ بس دا بمراشی اخیر با ٹی وی سر دا ختم دا خبر برورو ختمی خود پردے سڑے کری والا نن نہ باسو خود انڈیا والا آگا خیستا حسین سڑے خپلو زنانا و تراولو کور کے دننے ورطا گڑو گورتا ہوئی چھ لگ ور لازان بر بنکا چھ زما خور لور دی لگ لگ پتنو نوینی لگن اخپلا عورتنا پردو چھ تکا چھ زما خزاو زما بچیو زما لون در باندے مزینا کشی پردے زنانا اخپلو زامنو تا دے انڈیا زنانا راولو ورتا ہوئی چھ لگ زان خکارکا نوم خکارکا خیٹ اخکارکا سینے اخکارکا لاسون اخکارکا بغیر وغیر وغیر زائن اخکارکا چلک زما بچے او زما دا زامن او زما دا ورونا عزیزان لگ لطف اندوز سید تابا ڈینام پا ایمان وایا حیا و غیرت دیزے کی کمزیلت لئی لگ دے انسان سوچ زان سرو کی لگونے سوچ معمولی گونے سوچ گواری نبی علیہ السلام فرمائی کلچ حیا لاڑشی نو بیادی چس خوخی آغا کوابیائی کولیشی نو بہر صورت سلورم گنام دا غو دیار لسنا علاوہ دادام چھ دے انسان پزڑ باندی توروالے راشی توروالے مگر تویلیو چھ گناہ سڑے کئی پزڑ داغ لگی کرتے کرتے زڑے تک تورشی بیا پکے گناہ نخکاری نندگیری خریل ہی چاہتا گناہ نخکاری زکا چھ کرتے کرتے دخل کو زڑونا تک تورشی اگا توروالی دو وجہ نام اگا اینکہ اگا شکل نخکاری چھ کم شکل کی گناہ کاری زڑ تک تور شوے دے تک تورو گیا خریل عظیم گناہ رام لیکن عمومیت دا وجنا دا خلق دا ذہن نا دا گناہ ہوتے رام ٹی وی اوڈے شوے سیار لویا عظیم گناہ دا دی کیو کار دارے چزڑن دا گناہ والا نفرت ختم کی ختم ننچالا چو آئی چی ٹی وی والا لڑکا دیکھ خودیر فائدی دی ہوئی سڑے
ټول انټرنیشنل اخبار خبرونه واوري، انټرنیشنل خبرونه واوري، امدارنګ حالاتونه خبر شي. جی پکې بانګم راځي د مدینه والا جی تلاوتم پکې ایمان لټرین کی تلاوت جائز ده؟ څه خیال مده خون خو بکای چې لټرین کې ناس ته بهترین تلاوت دي شروع کړي سورۃ یاسین پکې وای. دا د لټرین نوم زیات بیکار ازره، لٹرین کی صرف خلق امتیازی کئی امتیاز حرامی دی کا جائز زور وائے امتیاز جائز کار دے، بلکہ جائز نہ بلکہ فرض کار دے. فرض ہس سوک دا سی نشتا پا دنیا کے، ہس فرد بشر دا سی نشتا چے امتیاز و ضرورت نہ لری. لیٹرین کے جائز کار کی گی خوب یا ہم پکے تلاوت جائز نہ دے. ٹی وی کے زناگانے ہو پیارو نہ ہو مینی ہو محبتوں نے کی گی لیٹرین خدے ہو کدے ایمان ہے کمی سے خدے لیٹرین تے ڈیر بہتر دے. خود منگا گا زڑونو کی چکم دے تمیز والا مادہ دا گا ختم شوے دا. اچھی چیز کو بری سمجھتے ہیں اور بری کو اچھی سمجھتے ہیں. دا زمن خیال جوڑ شوے دے چی بد چیزو نر لخکاری و خر اللہ بد پیمانہ مو ختم شوے دا. دا تمیز والا پیمانہ دا ٹی وی سر ختمی گی، ڈش و اشار سر ختمی گی. دا چاکور کی چلے گئے دلے دا قبل تا بقیدہ دے فوائد ذکر کئی ورطوائی چی پیمان وائی تاو سا پوری ٹی وی نا کم یو عمل دکڑے، صلاة تسبیح دیتے دکڑے، جنازہ دیتے دکڑے دا صف چل دیتے دکڑے. من خوینو پا جماعتونو کی تروسا چالا دا صف چلم نورزی مخ کے صف باندے بوالاڑی پوند بیدوئے میں قالین لہوتی ہوتی کنی ہوتی اور دا پنجب مخ کی صف باندھی اور پوند بے رستو صف باندھی. جتا ہو سب پورے صف چلتے نہ دکڑے. یہ ٹی وی کی تا کم دین دک یار اس شیط نزدکی گی او یو شیط نزدکی گی حرم توبو ڈم توبو. دا لکانو فیشن او گورا ٹول او گورا دا ٹول دا ٹی وی او دا ڈشو دا وی سی آر خاصا دا لار باندے باروانی تاسو دا لکان لی دلی دا سی کئی خیال و موتا کری دا ظلفی چی دا سی رچ والا ورکی دا پا ٹی وی کلی دیوی چی ظلم دا سی خوان کون رچ سے تا دا بوتل پشان روگے تا خوان نکے. سوک بلار کی روانی یو شے فیشن بکئی سوک دا ٹول پا ٹی وی کی بیگانے لی دلی ساری کئی دا کرکٹ والا مکا خیال کری. ہائے ہائے سچی وینی آگا کئی خدای راستی وقت بطیری منگ بمڑو بیا خو سوچ بخلق لورشی انشاءاللہ ہر سڑے و پدی پوشی. وقت بطیری دا جنے چی تختی او دا لکان چی خز تختی ولی تختی چا والا دا ترنگ ورکڑے جی پرادے زناناو تختا سبے اوری دلی سبے لی دلی. بہر صورت زڑ باندے توروالے راضی توروالے دو گناہ تمیز ختم کی گی. اللہ نے کیا اللہ جل جلالہ فرمائی گر جنت سے ملاوی گی دا پا عبادت نہ ملاوی گی. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے جنت پر عبادت نہ ملاوی گی. صحابہ وارز کو انت یا رسول اللہ کیا تو بھی نہیں جا سکتا اپنے اعمال کے اوپر یا رسول اللہ تم پخپلو اعمالو نشت لے غورتوی چوانا ایزن زہم نشنت لے پخپلو اعمالو باندے چی ترسو پور در رب العالمین فضل و کرم نویشے. نو پٹیو ڈشو سیار کی یو غٹکار داوے چی دو گناہونو منکی دلو والا ترکی گناہ والا مدد انسان نلریشی دا وی چی ٹک دا خو گناہ بئی اول خوی گناہ منینا وی فائدہ دا پکی کدی وی خوی چی مرا نفلون بکو خیرون بکو صدقی بکو اگی سر با جنت تلاب شو. حالانکہ دا جنت تا دتلو ذریعہ یوازی دا ترکی گناہ نالا واحد شین دے. اللہ فرمائی وذرو ظاہر الاسم و باطنہ ظاہری گناہوں کو بھی ترک کر دو اور باطنی گناہوں کو بھی. ظاہر گناہوں نے چے ظاہر گناہوں نے بھی آگا ہم پر ایک دا گیر خریل ظاہر گناہ دا گیرے وڑا کول ظاہر گناہ دا سگرٹس کل ظاہر گناہ دا نسوار اچول ظاہر گناہ دا انگریزے سر جوڑا ول ظاہر گناہ دا اندارنگی کنزلو کول ظاہر گناہ دا اور پٹ گناہوں نے چی دی آگا ہم پر ایک دے زڑکے حسد دے بغض دے کی ندا دروغ دی قسمہ قسم سوچن دی اللہ فرمائی وذرو ظاہر الاسم و باطنہ ظاہری گناہوں کو بھی چھوڑ دو اور باطنی گناہوں کو بھی.
کل اللہ فرمائی ولا تقربوا الزنا، گناہ کے قریب، زنا کے قریب مت جایا کرو، ولی دو گناہ شہد نزدی مورزا گورے ترک کا ترک. اللہ فرمائی ولا تقربوا الفواحش، جتنی فحش چیزیں ہیں اس سے دور رہو. ٹی وی اوڈے شوے سیار دا فحاشے دو یا نیشے دے لریتے اسے گام گانے بجانے مورا. اللہ فرمائی یا ایوہ الناس اتقوا ربکم، رب سے ڈرا کرو، گناہوں سے دور رہو. اللہ نہ یری گئے دو گناہوں نہ لرے اسے گے، اللہ نہ چسڑے یری گی گناہوں نہ خام خلری اسی گی. حدیث مبارک کے امراضی والمہاجر من ہجر معنی اللہ، اصلی مہاجر آگا نہ دے چا افغانستان نہ پاکستان تراشی، وہی اصلی مہاجر آگا انسان دے، آگا انسان دے چا اللہ کم سیزونا منکڑی دی آگا سیزونا پریگ دی، کم سیزونا چا اللہ منکڑی دی آگو سیزونا انکار و ہجرت تو کینو دا اصلی مہاجر دے. اندارنگے فرمائی والمہاجر من ہجر الخطایا والذنوب، صحیح مہاجر آگا دے چاگا دو گناہوں نازان بچ کی. والمجاہد من جاہد نفسہ، فرمائی چی مجاہد آگا انسان دے چی خپل نفس سر جہادو کی، اور توی کور لٹی ویراوڑا خزور توی پلیتام، لور ورتوی زوے پلیت ورتوی چی کور تٹی ویراوڑا دے وی چار گز دانشی کے دے، اخپل زڑے وائی ٹی وی اڈشو وی سیار راوڑا دے وی چی ہرگز دا سے نشم کولے. پیغمبر علیہ السلام فرمائی بہترین مجاہد آگا انسان دے چی نفس سر جہادو کی. اندارنگے فرمائی لیس الشدید بالسرعہ، بڑا پہلوان وہ نہیں ہے جو کسی کو بچار دے، بڑا پہلوان وہ ہے جو گناہ کو ترک کر دے. لوئے گناہ لوئے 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 پہلوان آگا انسان دے چاگا نفس اغرزئی. نن منگنا نفس کما تقاضا کئی منگا آگا کار کو، حالانکہ یاد ساتھ جنت تدتل رو والا صرف بہترین نسخات ترک گناہ دا دو گناہونو پر خودل. کلچ گناہونا کئی گناہونا نپری دے نیک اعمال کئی او دا جنت توقع ساتے، گناہونا کئی او نیک اعمال کئی او دا جنت تدتلو توقع ساتے. دادا سے بھی وقوف انسان دے، لکہ چیو دیوار دا بنیاد نہ کوکلا شویو بنیادنے ختم شویوی در پریواتو خطر آئیوی، نو دا دیوار دا ٹنگا ولو دا پارا کئیو سڑے راشی دیوار باندے رنگو روغن ولگئی، نو دا دیوار با ٹینشی کپرے بوزی. لکہ سنگا چیو دیوار دا پریواتلو نارنگو روغنو سرا نشی بچ کے دے، اندارنگی یو سڑے گناہونو با وجود جنت تا نیکو عملونو سرا نشیت لے. لکہ سنگا چی دا دیوال بنیاد دے ترسو پوری مضبوط نہیں کرے، نو دو بخطر دو پریوتوئی پرنگو روغنو باندے دا دیوار نمضبوطی گی. اندارنگی اعمال پر نیکو اعمالو باندے سڑے جنت تنشیت لے چی ترسو پوری گناہ نہیں پریخے. اول بگناہ پری دی پس دا غینا بیا رنگو روغن کے پیو لگئی اعمال دا سیدی نیک اعمال لکا رنگو روغن چی دا دیوار بنیاد ٹک نرے گناہونا کئی نو کا بلا شے رنگونا پیو لگئی انشاءاللہ چی جنت با پستر گو باندی ہونی نہیں. اور بلا شپگم علوے گناہ پکی دادا چی قیمتی وقت پکی ضائع کی گی ٹی وی سرام سکولونو کیا لکان نہ لائقا جینا کیر نہ لائقی اچھی نہ خبرے ہو پیارے ہو پا دوستے خیپ ہوئی گی. لیکن سکول کالجونا تباہ و برباد دی دی سیزونو دلاسا. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی نعمتان مغبون فیہما کثیر من الناس الصحت والفراغ، دو سیزون دی طول دنیا پاگی خسارے کے پراترام. یو صحت تے بہترین صحت تے خلق کی پٹی باندے خرابئی، اندارنگی بہترین قیمت ٹیم دل اللہ در کرے آگا پٹی وی اوڈے شوی سیارگانو بجانو باندے ختم کئی. ترمذی شریف کے روایت تے فرمائی من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی، بہترین اسلام و دین نشان دادا چے سڑے بیکار فضول کارون پریگ دی. سو کہ فضول کارون نپری دی پوشا چی اسلامی صحیح نرے. امدارنگی فرمائی علامت اعراضی تعالی عن العبد اشتغالہ بما لا یعنی. مکتوبات کے امام ربانی رحمت اللہ علیہ فرمائی شیخ احمد سرہندی
مجدد الفسانی چی ورطا وئی اگا فرمائی چی پا فضلو کارونو باندی لگی دل دادا دے علامت تے چی رب العالمین دی سڑینا مخ اڑولے دے کم سڑینا چی اللہ جل جلالہ مخواڑی کم سڑینا چی اللہ جل جلالہ مخواڑی نو آگا سڑے پا فضولیاتو کے مبتلاشی اگا سڑے بیا پا فضولیاتو کے مالا یعنی کی مبتلاشی بے فائدے کارونو کی ٹی وی ڈش وسیار گانے بجانے ہر وقت کھیل کود ہر وقت یہ وقت لکا مقرر شی بیا ورزش تے اور کہ ہر وقتی نو بیا سبل شیطی جڑی گی باہر صورت صحت و مرسرہ تباہ کی گی دنیا و آخرت باڑا ورسرہ گر کی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا قیمتی وقت متعلق سر روایات مامخ کی یو بیان وقت کی قدر پا متعلق کرے واقعی کم بے ما بیان کریو واتم نمبر عظیم گناہ چی پا دے کے دام آغا دا جرائم و تا ہوا ورکول دی عظیم نقصان پا کی جرائم و تا ہوا ورکول دی دیرو زینو کی دا ڈکیتے کیسو نشوی دی خوچ کلا افسران ورگلی دی بغیر دسو فکر نہ فورن ویلی دی چی دا کار خفلانے ڈرامی تحت ترتیب ورکڑے شوئے دا کار چی چا کرے دا ڈاکا چی چا چاولے دا فلانے ڈرامہ لی دلے دا خز دا عبرو ریزے دا زنانو دا عبرو ریزے واقعات راغلی دی خوچ کلا تفتیشی ادارو تفتیش کرے نو پدے نتیجہ رسیدلی چی دا فلانے فلم لی دلے دے الک فلانے ڈرامہ لی دلے دے الک اور دا آغی پا ترتیب سر دے کورتانا نوتے دے او دا خز عبرو ریزے کرے دا ٹریننگ سنٹر زمن پا کورونو کی دی او دے سر نہم عظیم گناہ دا اللہ دا شعائر و بے عزتی پا ٹی وی کی دا اللہ دا دین بے عزتی کی گی لکہ ماگر تمخ کی ہوئی چی ٹی وی دا لیٹرین میں بطر شہر ہے نوچی پا لیٹرین کی دا اللہ عبادت جائز نہ دے او کئیو درباری ملا ما تخل کوئی چی ملیانو نا سموایا نو ملیانو نا چی نوائی وائی بیچانا کار خطول ملیانو خراب کرے دے پا ٹی وی او ڈش پا ویسیار چی رازی ملا بھئی خراقل گیرا حساب کتاب او دا سے بناسی تو بیچ کا پمپ چاور کڑے ہو پر سوالے دے اور دا سے بلے گیائی دا درباری ملیان دی سشیدی درباری ملیان دی دا درباری ملیانو پخلے باندی او شے جائز کی گی نا نو باہر صورت شاعر دا اللہ بے حرمتی پدے ٹی وی او پدے وسیار کی گی زکا چی دا اللہ قرآن پکی بیانی بانگون پکی کئی او پدے مو پوئی کم دا ولی کئی دا صرف دا دیر پارا کئی کا تا خیال کری چی کلا لکان کھیل کئی مینس کے وقفہ کئی کا نہیں کئی دا وقفہ دا ثواب پنیت کئی او کدا سٹڑی شیوی سٹڑی کنا امدارنگی وقفے سر لغونی طبیعت تازہ شی یو سڑے غوخہ خوری و عورت پکی ساگ پاک کی دا ساگ دا غوخی نسوک خخو نگرنی دے دا پارا خوری چی آگا غوخی کیا چی کم لذت تے ہمیشہ خوراک سر آگا ختم شی چی لبیا ورطا آگا خوان دوبارہ راشی سورد ساگ اخری چی غوخی لبیا برابر شی نو دا طول عورت ناچ گانے ڈانسونا دے سر دا لکانو طبیعت بور شی نو مینس کے پچی دا تازہ کولو دا پارا دوی دا قرآن و دا وڑ پروگرامونا یخی دی چی دے زنا تبیا دا تازہ شی نو زنا او دا دی بے حیائی سیزونو لے تازہ کئی پا قرآن او پا حدیث اور آگا درباری مولا پا کناسی او پا کی غاپی دا اللہ نتو نئی پا دا سی مولیانو باندے مولیانو تروسا پورے کم کار کرے کم مولیانو کے انقلاب راگے عالم چی پا ملک غواری اسلامی نظام راوستل پدے طول قوم کے سوک انکار اختلاف تینا نشی کولے یو سڑی کے دا جرعت نشتا چاہا پاسی چوئے جزا شریعت نہ مانا یو سڑی کے دا جرعت نشتا و نسوک دا سے کئی خو منگے ورطا نخواہیو منگے اسلام صرف رجوع کے لئے دلے خیر کوا بس دا اسلام دے زما بریتونا غوڑاوا ستا 300 مڑی وشی بس مالا دی چی 5 روپے راکڑے زز موارم خودے بے سنگا نبشی 10 روپے سکات باندے استاد زمانو مڑے دے معاف کئی نو پا ایمان وایا غلطی دے چا دا نو ملیانو دا خور سرا ستاسم دا تاسم بزرگان نے زکر چی تاسو تا خو ظاہر مسئلہ بیانوم تاسو کی کم دا سے ہوا ہے چڑیرو کسانو پہ عملو
لگو کسانو عمل یوی زنانا پہ عمل کرے دے ایوا زنانا دا آغی خاوند وفات شدے غالباً پا دغی نری پلوس کرے آغی دا خپل خیر پیسے مکمل 12,000 راوڑی دی ما تے کسرا لے گلے اوچی دے دی کتابون اولی کی سمر کتابون چی ضروری ما ورطا کتابون لکلی دی زور سر تلیم ما اغسطی دی پا ایمان و آغا کتابون چی یو عالم سر پراتی تر 100 کالو پر آغا کتاب چی استعمالی گی داغی خوان پسی با ثواب زی کا نبزی او دی پیوری جی غوڑی اخری چرسیانو بنگیانو زنکارانو خو بدو طولو باندی اخری دولتمنو غیر دولتمنو باندی او دیز پبریتنو گوتی تیرئی چی لوح خیر میں ہوکا زان دے غر کزان چالا بسن متاوان ورسائی بار صورت شاعر دا دین بے عزتی پا ٹی وی کی گی زکا چی ٹی وی کی دا دینی او دا اسلامی پروگرامونا خالص دا دے دا پارا ورکی چی دا خلق دا گانو بجانو نا دیر بور نشی لگ پا کہ خیر دے وقت فراولی چی دا خلق دا گانو بجانو تا اللہ جل جلالہ قرآن کریم کی فرمایا ایوہ الذین آمنوا لا تتخذوا الذین اتخذوا دینکم ہزوا لا تتخذوا الذین اتخذوا دینکم ہزوا ولعبا من الذین اوتوا الکتاب من قبلکم والکفار اولیاء واتقوا اللہ ان کنتم مؤمنین اللہ جل جلالہ فرمائی چاغ چا سرا دوستی مکوئی چاغا کافر وی کافر ہمدارنگی آغ چا سرا ہم دوستی مکوئی چاغا دا اللہ دا شاعر بی عزتی کئی ٹوکے ور پورے کئی دین پورے ٹوکے کئی پٹی ویو پڑشو پو اسیار باندے راولی لیٹرین کی قرآن وئی اللہ فرمائی دا سے کفار سرا او دا سے گناہگار سرا دوستی مکوئی او بلا عظیم مفسدہ پٹیوی کے دارا چدا دو گناہونو ترویج و تشہیر کئی یو خفحاشی و اوریانی دا سی چیو سڑے گناہ کئی لکہ زمنگ پکلی کی بل ورز وعدت ارشوے دے آگوی پکے اللہ ناراض کرے دلون و بجے پکے او واہلے خوزا آگا خوی گناہ اکڑا خو نری پنیوس پا حدودو کے دن او ٹی وی او ڈش او وی سی آر سرا دا گناہ دنیا تخی یوزے کی چی گناہ کی گی تولی دنیا تا دا غیر رسائی کئی ہر زیتا رسائی ہر زیتا گناہ یوزے کے ڈانس کی گی آگا تولی دنیا تا پسکرین باندی خی ہر یو کسی قتلیشی ہر یو کس ہر یو انسانی لیدلیشی ہر یو انسان نو عظیم گناہ لسم پکے دادا چھ دو گناہونو تشہیر و ترویج کئی اور بیا خلق چی چا دائلی دلی آغوی بیا تعریفو نہ کئی او یار ڈیرہ فائدہ دا پکے اور دے ٹی وی نہ علاوہ دو ویڈیو کے سٹے داخو ظلمات فوقها بعض فوق ظلمات بعضها فوق بعض داخو دا سی تیریوی چی یو دبل دا پاسے داخو لا ڈیرہ لویا تیارہ دا زکا چی یو گندشے یو گندا فلم پاگی کی تاریخے دے کلم چت داغے استعمال کول غواڑی نتی استعمال اولیشی اولاد کلم تباہی کول غواڑی اولاد پہ دبا کولیشی کمزے کی داغی قتل غواڑی ہو کمزے کی ذہن ورباندی خوشحال والغواڑی اگا کولیشی ورباندی دا حلالو یا کرشمد جہالت تا باہر صورت عذاب قبرهم پدی ٹی وی اوڈش ویسیار پا وجہ باندی علماء کرام ویوا واقعہ نکل کرے دا چھدو ملگری ہوئی جدہ کے ہوئی اور ریاض کی مفتی رشید احمد سے بوم نکل کرے دا اور دا واقعہ ختم نبوت پر سالوں کے عمرہ گلے دا وہی دا در ریاض والا ملگر دیر زیاد تنکڑل اخپلو بچیو کور والا و خزو ورطوئی چھ خام خواب زمنگ دا پارا ٹی وی آلے اگا مجبور شو کورتے ٹی وی واغستا یو سورد بعد مرش وہی دا جدے والا ملگری خوب کیوں لی دا چھ عذاب قبر ورباندے رہے اور دیر زیاد پا عذاب کے مبتلا رہے بار بار یولی دا بار بار دریم زلور توئی چھ او ملگری اما آگا ٹی وی آغستے رہے کور کے میں لگا ولے رہے آگ دا ٹی وی وجہ نا مالک عذاب ملاوی گی اگا نے میرا بانیو کا آگا ٹی وی دما کورنا و باسام جدے نے ملگر راغے کورتا ریاض والا ملگری کور بچی را غنکڑل ورتوئی چھ ماستا پلار لی دلے رے دا سے حالت وہ اگوی چھ اگر ٹی وی پہ وجہ باندے اگوی کور کی ٹی وی لگئی
اور زورتا عذاب کی دلتا قبر کی ز عذاب تا پروت یمام وہ یا مشر زوی رواغست پزمک باندې وسته